بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان صحابہ حضرت مولانا شبیر عثمانی صاحب. ہمارے آج کے معزز مہمان خطیب پاکستان مقرر ذیشان جناب محترم علامہ شبیر احمد عثمانی صاحب اسٹیج کی زینت بنے ہیں، انہیں خوش آمدید کہتا ہوں. ان سے قبل ہمارے آج کے معزز مہمان شاعر اسلام جناب محترم عبدالعظیم صاحب. آپ حضرات کے سامنے دعوت خطاب دیتا ہوں خطیب پاکستان مقرر ذیشان جناب محترم علامہ شبیر احمد عثمانی صاحب دامت برکاتہم العالیہ تشریف لائیں. اپنے مخصوص انداز میں مشہور کن آواز میں آپ حضرات سے مخاطب ہو علامہ شبیر احمد عثمانی صاحب. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق اللہ مولانا العظیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. یا ربی صلی وسلم دائماً ابدا علی حبیبک خیر الخلق کلہم. جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال حضور دی ذات درود شریف پڑھو. صدر محفل ہر دل عزیز شخصیت پیکر اخلاص عزت مآب محترم جناب رانا ثناء اللہ خان صاحب معزز محترم حضرات علماء کرام قابل صد احترام بزرگو دوستو عزیز بھائیو واجب التکریم محترمہ مکرمہ با حیا با پردہ اسلامی ماؤں بہنوں میرے بہت ہی پیارے قلبی دوست محترم جناب رانا علی حسن صاحب انہاں دی اور انہاں دے رفقا دی پیار بھری پرخلوص دعوت تے دین دی نسبت نال دوسری مرتبہ تواڈے 29 چک دی جامع مسجد وچ حاضری دا موقع نصیب ہویا. میں شکر گزار ہاں جناب رانا ثناء اللہ خان صاحب دا کہ جنہاں فرمایا کہ میں چند منٹ تانوں سناں گا. میں انہاں دے کان وچ دسیا کہ میں تہاڈا ادوں دا بیلی ہاں جدوں میں سائیکل تے ہوندا سی تے میں انہاں نوں ملن واسطے
ਇਹਨਾਂ ਦਾ ਜਿੱਥੇ ਹੁਣ ਡੇਰਾ ਹੈ ਕੋਰੀਆਂ ਵਾਲੇ ਪੁੱਲ ਤੋਂ, ਉਦੋਂ ਡੇਰਾ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਤਰ੍ਹਾਂ ਹੁੰਦਾ ਸੀ, ਉਦੋਂ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਕੋਲ ਬੈਠੇ ਰਹਿੰਦੇ ਸੀ ਅਤੇ ਇਹ ਫਰਮਾ ਰਹੇ ਸੀ ਵੀ ਅਸੀਂ ਉਦੋਂ ਦੇ ਵਾਕਿਫ ਆਏ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਵੀ ਗੁੰਮਨਾਮ ਸੋ ਤੀ, ਅਸੀਂ ਵੀ ਹੁਣ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਸ਼ਾਨ ਦਿੱਤੀ ਸਾਨੂੰ ਵੀ, ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀ ਸ਼ਾਨ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਜੇ ਭਾਬੀ ਵੀ ਆਮੀਨ ਨਾ ਕਹਿਣ ਤਾਂ ਕਹਿੰਦੇ ਕਹਿਣੀ ਦਰੁਸ਼ਤ ਦੇ ਪੜੋ ਦੁਬਾਰਾ ਤੱਕ ਕੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮਾਹੌਲ ਵਾਪਸ ਆ ਜਾ ਸਕਦਾ। اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ گرامی قدر، یقیناً میرے تو قبل علماء کرام نے بہت خوبصورت واعظ فرمایا ہونا، بالخصوص ساڑے بہت ہی پیارے شہزادے خطیب حضرت مولانا قاضی مطیع اللہ سیدی صاحب دامت برکات ملالیہ نے اپنے حسین خیالات کا اظہار فرمایا۔ تھوڑی توجہ ہے، بولو، جنہ دی ہے وہ بولن، تھوڑے دی ہے، سب دی توجہ ہے، جی توجہ ہے وہ سبحان اللہ آکھے، نہیں سارے نے نہیں آکھی بھائی سبحان اللہ، کہنا کوئی شرک تھوڑا ہے، اے سبحان اللہ تے شرک دے جوڑا جو بہن والا وظیفہ ہے، اور سبحان اللہ تے سارے مولویاں دا اتفاق جے، سب مولوی اے سبحان اللہ تے کٹھے، دیوبندی بریلوی بھابی حجاتی مماتی سماتی جماعتی نقشبندی سہروردی قادری چشتی حنفی شافی مالکی جہے بھی ہیں نا، ਜਿੰਨੇ ਮਰਜ਼ੀ ਇਖਤਲਾਫ ਕਰਨ, ਜਦੋਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦੀ ਵਾਰੀ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾ, ਭਾਵੇਂ ਕੋਈ ਸੀਨ ਹੈ ਤੇ ਭਾਵੇਂ ਕੋਈ ਸ਼ੀਨ ਹੈ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੇ ਸਾਰੇ ਇਕੱਠੇ, ਦੋ ਹੀ ਤੇ ਚੀਜ਼ਾਂ ਨੇ ਜਿੱਥੇ ਮੌਲਵੀ ਇਕੱਠੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਇੱਕ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਦੂਜੀ ਖੀਰ। ਯਕੀਨ ਜਾਣੋ ਇੱਥੇ ਮੌਲਵੀ ਨਹੀਂ ਲੜਦੇ ਕਿਉਂਕਿ ਢਿੱਡ ਦਾ ਨੁਕਸਾਨ। قرآن کریم دی جس آیت دا میں سہارا لیا، اس دے آس پاس میں اپنی گفتگو کراں گا، تسی دعا فرماؤ گے اللہ شرح صدر عطا فرمائے۔ سب تو پہلی چیز تے ایوے، اسی صحابہ نو وی منیا تے نبی دی نسبت دی وجہ تو منیا، اسی اہل بیت نو وی منیا تے منیا حضور دی وجہ تو، کیوں؟ اللہ دی قسم کھا کے کہنا جڑا حضور دا نہیں او ساڈا نہیں۔ یار تسی کی گل ہے، اتنی ٹھنڈ تے نہیں جنی تونوں لگی؟ جڑا حضور دا نہیں، اچھی بولو یار، جڑا حضور دا غلام ہے اسی او دے غلام ہیں۔ صدیق چمکیا ہے حضور دی وجہ، جناب عمر چمکے نے حضور دی وجہ، جناب عثمان چمکے نے حضور دی وجہ، جناب علی مرتضی چمکے نے حضور دی وجہ، حسن و حسین چمکے نے، بولو تو صحیح نا یار، حضور دی وجہ تو۔ جنوں بھی رب نے دنیا پکی عزت دیتی ہے تے آخرت وچ بھی جنوں عزت ملنی ہے، ملنی حضور دی وجہ تو، اور جنت بھی ملنی ہے حضور دی وجہ تو۔ اگر کسی نے حضور دی غلامی نہیں کیتی، رشتہ داری وچ سکا چچا لگ جائے، ابو لہب وہ چہرہ انج چمکتا ہے جی اگ دا شولہ چمکے، ایڈا سونا سی، رب نے کہا برباد ہو گیا، گورے رنگ والے نے غلامی نہیں کیتی برباد ہو گیا، کالے رنگ والے نے غلامی کیتی یہ آباد ہو گیا، زندہ باد ہو گیا۔ آج بلال کا نام لیتے ہوئے فخر لوگ محسوس کرتے، ابو لہب کا شوق سے نام کوئی نہیں لیتا، وجہ کی ہے بھائی؟
تو آواز آئی میں رشتہ داری نہیں ویندا میں تابع داری وینا. اگر کسی نے چمکنا ہے حضور دے دروازے تے آنا پینا, حضور دی غلامی کرنی پینی. میں طالب علم ایک جملہ کہاں گا تو چیک کرنا, جڑی چیز دی نسبت حضور نال ہو جائے, جڑی چیز دی نسبت حضور نال ہو جائے, مثلا دستار نبی دے سر تے, اسی اس دستار تو قربان. میری رعایت نہیں کرنی, سچی گل دسنی ہے. کوئی بندہ حضور دی دستار دی توہین کرے برداشت کرو گے؟ سر نہیں ہلانا, زبان ہلانی. وجہ کی ہے؟ دستار تے بڑے لوگوں کول ہے, بڑے. میں کئی مولوی ویکھے نے, یقین جانو انج لگتا ہے جی میں سر تے ٹوکرا رکھی پھر گئی. ایڈی وڈی دستار تے میں کہاں, میں مولوی دی دستار نو نہیں مندا, میرے ایمان وچ کوئی خلل نہیں آنا. تے جو کوئی کہہ دے میں حضور دی پگ نو نہیں مندا, فتوا اپنے مولوی کول لے لو. چادر نبی دے کندھے تے, ادو تک چادر سی جدو تک دکان تے سی, حضور دے کندھے تے آئی چادر نہیں, مزمل ہے. کمبل حضور دے وجود تے, اس کمبل دی بھی کیا بات ہے. حضور تشریف لیا غار حرا وچ, زملونی زملونی زملونی, سیدہ خدیجہ الکبریٰ دوڑ کے آئیاں, بستر بچھایا, حضور لیٹ گئے, سیدہ نے کمبل چکیا, حضور دے اتے دے دیتا, کمبل دے وچ حضور چھپ گئے. میں چونکہ خطیب آدمی ہاں تے علماء کول معذرت نال خطیبانہ ذوقج کہن لگا, وچ رسول اتے کمبل, وچ رسول اتے کمبل. میں کچھ کہنا ہے, وچ رسول اتے کمبل صلی اللہ علیہ وسلم. کوئی کہے کہ میں اس کمبل نہیں مندا, کوئی کہے کہ میں اس کمبل کی توہین کروں گا, کوئی برداشت نہیں کرتا. پھر من لے نا, جڑا نبی کمبل دے وچ ہووے اس کمبل نو مننا بھی ضروری ہے, کہ جو رسول کسی دے حجرے چ ہووے. میرا خیال ہے بھی آج تھی سارے لمے پہ جاؤ, میں تو کل والا پڑھا. پر یہ مولوی کٹیا سیبا تو نہیں پڑھن دیں دے, بندے تو کیوں پڑھن دیں. اس وقت ہلو جلو بھائی نے, تو میں بالکل تقریر چھڑ دینی جی میں تو بہتا تھکیا. جس کمبل دے وچ حضور, او کمبل آج بھی قرآن چے یا ایوہ المدثر, اور جڑے حجرے چ حضور خدیجہ دے کمبل نو مان لے. بولو بولو آپے بولو یار. تے امی ایسا دے, اچھی کہنا, امی ایسا دے حجرے نو مان لے. یہ تو کہے میں وچ جڑا نبی ہے نا اونوں ویکھنا تے کمبل نو نہیں ویکھنا. اللہ فرماندا ہے پہلے کمبل نظر آئے گا پھر مصطفیٰ نظر آئے گا. جے تو کہے نا میں حجرا نہیں ویکھنا, میں وچ ستا رسول ویکھنا ہے, آواز آئی پہلے حجرا نظر آئے گا. تے جنوں کمبل نظر نہیں آنا اونوں نبی نظر نہیں آنا, تے جنوں حجرا نظر نہیں آنا اونوں بھی نبی نظر نہیں آنا. اے نبی ویکھنا ہی تے خدیجہ دے کمبل نو مان لا. ایسا دے حجرے نو مان لا. یہ تیری توجہ ہوے تے سبحان اللہ کھچ کے کمیں تے ایمانداری نال کمیں تے کبھی او جنے ماں دا دودھ پیتا ہے ترا حلال ہی حلال کر. یا اللہ جڑا بندہ کھل کے سبحان اللہ کہے اینو موت تو پہلے پہلے خانے کعبے دا طواف نصیب فرما دے. یا اللہ جڑا ہور تل لا کے سبحان اللہ کہے اینو دنیا دے چکراں چوں بچا تے خانے کعبے دے چکراں چ پا, کیونکہ باقی سارے چکر حرام نے, اصل چکر کعبے دے نے. نہ مولوی دے چکر جائز نے, نہ پیر دے چکر جائز نے, نہ وزیر دے چکر جائز نے, نہ کسی اعلی آدنا دے چکر جائز نے. دنیا دے چکر لائیں گا چکر چڑھ جان گے, کعبے دے چکر لائیں گا چڑھے ہوئے بھی لتھ جان گے.
ایک مولوی صاحب گئے تقریر کرن تے اسٹیشن دے بیک سائڈ تے نال مسجد، یعنی اسٹیشن تو اترو تو سیدھا مسجد تے جاؤ، مولوی نہ واقف سی، اون ٹانگے والے نے پوچھا پرانے زمانے چ مینوں اوتھے لے جائے گا جتھے جلسہ ہے؟ انہیں کہا روپیے دہ لواں گا، اس زمانے دہ دا بڑا قدر ہوندا سی، ہن تے 5000 نو کوئی نہیں ویندا، یقین جانو۔ میرا کزن ہے بےچارا کنو لین گیا، انہیں 100 روپیہ کڑیا، انہیں کہا کنو لینے نے جی، انہیں 100 رکھ لیا تو کہنا ویکھ لا، ویکھ کے کہہ لے گا جا، انہیں کہا کی مطلب؟ انہیں کہا 100 ویکھن دا لینے، کیونکہ ساڈی کرنسی چڑھی جا رہی ہے ماشاء اللہ، اتنا تے بابے دا بلڈ پریشر لو نہیں ہے جتنی ساڈی کرنسی لو پی ہوتی۔ انہیں کہا 10 روپے لوا گا، مولوی خوش ہو گیا بھی چلو ٹھکانے تے پہنچائے گا، انہیں 2-4 گلیاں گیڑا دے کے تے مسیح دے بوئے تے لا چھڑے۔ انہیں کہا مولوی صاحب خیر ہے، تسی گڈی تے آنا سی، ٹانگے تے کیوں آئے ہو؟ انہیں کہا ٹیشن تو آیا۔ انہیں کہا جی آؤ ٹیشن ہے مسجد، ٹانگے تے کیوں آئے ہو؟ اور کنے پیسے لائے نے؟ ٹانگے والے نے پوچھا۔ انہیں کہا 10 روپے، کدے لائے نہیں؟ کہتا چکر دین دے، وہ 4-5 گلیاں گھما کے لے آیا سی نا، میں اس وقت دعا کیتی اللہ تینوں ہر چکر تو بچائے، خانے کعبے دے چکر چ پائے، ادھروں 7 گیڑے ختم، ادھروں سارے گناہ ختم۔ ایو جی دعا تینوں کسے نے دینی جڑی میں پیا دینا؟ بھائی کسے پاسے تے بولو گے نا، تو عرض کر رہا سا، 2 جملے کہن لگا۔ خدیجہ کینو کہندے نے، عائشہ کینو کہندے نے؟ جو حضور کے نکاح میں کنواری آئی اسے ایسا کہتے ہیں۔ ماما والا بولے گا، اللہ دی قسم نبی دی بیویاں دے حق وچ او بندے بولتے ہیں جنہاں دے شناختی کارڈ تے ابا ایک نمبر، تو جنہیں گوانڈیاں کول پوچھ کے لکھنا انہوں کی پتا نبی دی بیویاں دی شان دا، ایسا انہوں کہندے نے جڑی نبی دے حصے چ کواری آئی۔ اور اگلا جملہ خدا دی قسم ہے میرا دل کردا ہے میں 5000 تڑوا کے ونڈا انہاں نوں جڑے اس جملے تے بولن۔ آیا آیا، اے تواڈے وڈے رانے نے پیسے دتے نے، پتہ نہیں چھوٹے رانے کی کرن گے۔ آیا آیا، توجہ رہے توجہ رہے، ایسا اونوں کہندے جڑی حضور دے حصے چ کواری آوے اونوں کہندے نے ایسا، اور جدے حصے چ خود محمد کوارا آوے اونوں کہندے نے خدیجہ۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان اہل بیت، شان اہل بیت، شان امی عائشہ، حضرت مولانا عثمان شبیر عثمانی صاحب۔ میں سیدہ خدیجہ نو سلام کیوں پیش نہ کرا، جنہیں اس امت نو اور میرے نبی نو زینب جیسی شہزادی دیتی ہے۔ نہیں سمجھ آئی؟ رقیہ جیسی شہزادی، ام کلثوم جیسی شہزادی، سیدہ طیبہ طاہرہ، حضرت فاطمہ جیسی شہزادی، یعنی حضرت خدیجہ الکبرا دے بطن پاک وچوں نبی دیاں 4 بیٹیاں، نبی دیاں بیٹیاں، نبی دیاں بیٹیاں، اللہ دی قسم ہے۔ اے میں قسم تا چکی ہے، اللہ دی قسم کھا کے کہہ رہا، اے نبی دیاں بیٹیاں نے، میری گل نہیں، بھابیاں دی گل نہیں، کسی مفسر دی گل نہیں، مفسر دی گل نہیں، کسی شیخ الحدیث دی گل نہیں، کسی فرقے طبقے دھڑے دی گل نہیں، اے رب دا قرآن پیا کہندا ہے، یا ایوہ النبی کل ازواج کا و بناتی کا، علماء سجے کھبے بیٹھے نے، کلی ازواج کا و بناتی کا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ میرے سونیا، ختم نبوت دے تاج والے، عرشاں دے معراج والے، خلق عظیم دے مزاج والے، پیارے جے میلاد والے، سونے سینے والے، خوشبودار پسینے والے، ارے مکے تے مدینے والے،
سونے مکھڑے والے آ سونیا زلفاں والے آ سونیا اکھیاں والے آ سونی جبین والے آ میرے محبوب اعلان کر دینا کلی ازواج کا اپنیا بیویاں نو کہہ دے و بناتی کا اپنیا بیٹیاں نو کہہ دے اللہ دا قرآن پیا کہندا جے میرے نبی دی ایک بیٹی نہیں چار بیٹیاں نے بڑی بیٹی زینب ہے پھر رقیہ ہے پھر ام کلثوم ہے پھر سیدہ زہرا ہے پھر ایک گل وکھری ہے حضرت فاطمہ دا شان سب تو بلند و بالا ہے ایدے وچ کوئی رعایت والی گل نہیں ہے نبی جنوں شاناں دتیاں نے اسی من لئیاں نے اسی تے حضور دی ایک ایک گل تے جان دین والے ہاں فرمایا میری بیٹی فاطمہ طیبہ فاطمہ سیدہ فاطمہ عابدہ فاطمہ ساجدہ فاطمہ قائمہ فاطمہ صائمہ فاطمہ صابرہ فاطمہ شاکرہ فاطمہ عالمہ فاطمہ عاملہ فاطمہ زاہدہ فاطمہ مجاہدہ فاطمہ حافظہ فاطمہ قاریہ فاطمہ نبی دے گھر جمی فاطمہ حسنین دی امی فاطمہ چار بیٹیاں حضور دی کنیاں بولو تو صحیح میں یاد اے سیدہ خدیجہ الکبریٰ دے بطن پاک چنے نہیں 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 میرے نبی دی آل چلی ہے تو سیدہ خدیجہ الکبریٰ دے وچوں چلی ہے میں خدیجہ نو وی سلام کراں رضی اللہ تعالی عنہا میں عائشہ نو وی سلام کراں رضی اللہ تعالی عنہا ایک جملہ می عائشہ دی گل آ گئی تے کہندا جاواں بد نسل بندے چ ویو کوئی نہیں ہوندا بد نسل دا جڑا بندہ ہوندا نا اودے چ ویو دا معنی ہوندا بندے تے پتر والی گل ہی کوئی نہیں ہوندی تے ہن اگلے آخری جملے تے تسی بولنا تے میں چپ کر جانی بد نسلے بندے ویو کوئی نہیں ہوندا تے ڈاچی دے دودھ وچ گیو کوئی نہیں ہوندا ایسا دا منکر تے فارم دی مرغی دوہاں دا جگ وچ پیو کوئی نہیں ہوندا نعرہ تکبیر شان اہل بیت شان اہل بیت شان امی عائشہ شان امی عائشہ حضرت مولانا قاری عثمان شبیر عثمانی صاحب جو غصہ کرے وہ جلالی ہوتا ہے جو پیار کرے وہ جمالی ہوتا ہے جو سوال کرے وہ جو ہاتھ پھیلائے وہ سوالی ہوتا ہے کوئی کم ضرب تو کوئی عالی ہوتا ہے جو سوچوں میں رہے وہ خیالی ہوتا ہے جو باغ کو پانی دے وہ مالی ہوتا ہے جو نبی کی ازواج کا احترام کرے حقیقت میں وہی بندہ حلالی ہوتا ہے حقیقت میں وہی بندہ حلالی ہوتا ہے میں لعنت پانا فرقہ واریت میں تے اتحاد دی گل پیا کرنا وا آ رل کے خدیجہ نو وی ماں من لئیے حفصہ نو وی ماں من لئیے ام حبیبہ نو وی ماں من لئیے ام سلمہ نو وی ماں من لئیے حضرت جوہریہ نو وی ماں من لئیے حضرت میمونہ نو وی ماں من لئیے حضرت ماریہ قبطیہ نو وی ماں من لئیے حضرت شان وی ماں مل لئیے جڑیاں نبی دیاں بیویاں نے او مومنہ دیاں ماواں نے آ صدیق نو بلا فصل من لئیے آ عمر نو اپنے محبوب دی مراد مل لئیے آ عثمان نو سونے دا دوہرا داماد مل لئیے آ علی نو نبی دا ویر منیے صحابہ دا مشیر منیے اپنا پیر منیے حسن و حسین نو جنت دے جواناں دا سردار من لئیے میں علماء دی موجودگی دے اندر اپنے ذوق دی گل پیا کرنا وا نبی دے وجود نال کپڑا لگ جائے اسی اودی وی عزت ضروری سمجھنے آئے آقا دے سر تے دستار آ جائے اسی اودی وی عزت ضروری سمجھنے آئے حضور دے وجود تے چادر آ جائے اسا اودی وی عزت ضروری سمجھنے آئے آقا دے جسم تے لباس
آ جائے اسا او دی بھی عزت ضروری سمجھنے آئے آقا دے قدمہ چ نہ لین آ جائے اسا او دی بھی عزت ضروری سمجھنے آئے آقا گلی چ گزر جان اسا اس گلی نال بھی پیار کرنے آئے آقا گھر چلے جان اسی اس گھر نال بھی پیار کرنے آئے آقا پہاڑ تے آ جان اسی اس پہاڑ نال بھی پیار کرنے آئے اگر تہاڈی توجہ تے جاگدے ہو تہاڈی توجہ میرے وال ہے تے سمجھ جاؤ آقا جڑے پہاڑ تے آ جان اسی اس پہاڑ نال بھی پیار کرنے آئے آقا جس یار دے موڈیاں تے آ جان اس یار نال بھی پیار کرنے آئے نہیں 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 آقا دے جسم تے چادر آ جائے اسی کملی کہنا شروع کر دینے آئے آقا پہاڑ تے آ جان اسی اود پہاڑ دی زیارت واسطے جانے آئے پھر من لے حضور پہاڑ تے قدم رکھن پہاڑ شان والا حضور یار دے موڈیاں تے قدم رکھن تے یار شان والا اگلی گل بھی سن لے جڑا نبی نو چک لے اسا اونوں بھی من لیا تے جنوں نبی چک لے میں چھڑ دینی تقریر ایتھے تے جنوں نبی آپ چک لے ایک پاسے حسن دوجے پاسے حسین ہن اصلی حسنی حسینی بولے تسی ذمہ دار بندے ہو تو میں بھی چھوٹا جا ذمہ دار بندہ جڑی جائیداد دی رکھوالی چھڑ دے نا تو اُدے تے قبضہ ہو جاندا ہے پانچ چار سال بندہ اپنی دکان وال نہ جائے اپنے پلاٹاں وال نہ جائے اپنی زمین وال نہ جائے تو لوکی قبضہ کر لیندے نے یہ دا کڑا کوئی سائیں تو جے بندہ حسن حسین دا نام لین ویلے تھوڑی جی سستی کر جائے نا وہ بھائی زمیندار ہو تو جی سمجھ نہیں آئی میں کی آخیا تھی آ جاؤ سیدھا وٹا مارو میں مارنا نہیں آتا میں معذور بندہ بھائی جڑی جائیداد کی رکھوالی چھڈ دئیے نا اتنے قبضہ ہو جاندے پھر چھڈان تے زور لگتا ہے حسن تے حسین میری سستی نہ کر قبضہ کرو بڑا تیز ہے حسن بھی ساڈا ہے حسین بھی سارے نہ بولو جنہ دا ہے وہ بولو حسن بھی ترا سجا ہاتھ لہرا کے آکھو حسن بھی حسین بھی کچھ بندے انہیں ہاتھ کھڑا کیتا ہے تھوڑے تھوڑے ساڈے نے اللہ جڑا سیدھا ہاتھ کھڑا کر فالج نہ ہووے انہوں شوگر نہ ہووے اے ہاتھ کسی کمینے دا محتاج نہ ہووے حسن بھی ساڈا ہے حسین بھی حسین بھی حسین بھی ہن سن ہندیاں نے پھلاں دیاں کئی قسماں ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਾਹਿਬ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਫੁੱਲਾਂ ਦੀਆਂ ਉਹ ਵਾਬੀਓ ਅਜੇ ਤੁਸੀਂ ਜੱਜੋ ਫੈਸਲਾ ਤੁਹਾਡੇ ਜਿਵੇਂ ਵੀ ਆਵਾਜ਼ਾਂ ਵਿਕਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਤਾਂ ਕੋਈ 12 ਲੱਖ ਮੇਰਾ ਵੀ ਲੱਗਣਾ ਸੀ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਹੁੰਦੀਆਂ ਨੇ کئی کلر تے کئی ڈیزائن کئی تک تک انہاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فین دو پھل دنیا وچ انج دے بھی نے کڑے میرے نبی دے دل دا چین حسن یارو تجھے پھول دا نام حسین نعرے تکبیر
حضرت مولانا شبیر عثمانی دا رہی بس دی بارش تیران دی رہی بس دی بارش تیران دی میرا پیر آکھے سبحان اللہ سارا تن زخماں تھی چور ہویا شبیر آکھے سبحان اللہ جدو وقت اخیر نماز پڑھی تکبیر آکھے سبحان اللہ دی لاش اتے ہم شیرا کے سبحان اللہ دو دفعہ زندہ باد آواز پہنچے مودی تک جڑا گاں دے تھلو لنگدا ہے اس مودی دی بھی عجیب قسمت ہے گاں دی ماں تے ٹگا ہیں گو باتا کہنا میں پاکستان نو کھا جاؤں گا بے وقوف بندہ پاکستان ہے گاجر نہیں تیرے فوجی فوج جاندے نے تنخواہ دے لالچ نو میرے جاندے نے شہادت دے لالچ نو گاں دا پیشاب پین والی قوم زم زم پین والے دا مقابلہ کر سکتی ہے اللہ نے کیا گاں تیری خدمت کرے گی انہیں کیا میں یہ کروں گا رب نے کہا مسلمانوں میں گاں نو کہ تانو دودھ دے وے تے مودی او ماشاءاللہ جدی منجی مودی پھر وہاں سے آواز ذرا جائے ادھر جہاں سے یہ فتنہ چلا تھا تا جو تت ختم نبوت اسی کیوں جی توہین برداشت نہیں کرتے جڑا نبی دے وجود دے نال ہے ہن اللہ کرے میرا جملہ تہاڈی سمجھ چ آ گیا نا تے میرا آن دا مول پہ جائے گا جڑی چیز نبی دے نال ہوئے اسی او دے تو جان دینے ہیں تے جڑے ہون ہی نبی دے وچوں آپ نہیں پہنچے میں کیا کہہ گیا کچھ صاحب بصیرت سمجھے ہیں دستار نبی دے وچوں نہیں نبی دے نال لباس نبی دے وچوں نہیں نبی دے نال نالین نبی دے وچوں نہیں نبی دے نال مکہ نبی دے وچوں نہیں نبی دے نال مدینہ نبی دے وچوں نہیں نبی دے نال منبر نبی دے وچوں نہیں نبی دے نال مصلی نبی دے وچوں نہیں نبی دے نال منبر محراب نبی دے وچوں نہیں نبی دے نال ابو بکر نبی دے وچوں نہیں نبی دے نال عمر نبی دے وچوں نہیں نبی دے نال عثمان نبی دے وچوں نہیں نبی دے نال علی نبی دے وچوں نہیں نبی دے نال تمام صحابہ نبی دے وچوں نہیں نبی دے نال نے جڑے نبی دے نال نے اسی صبح شام دن رات خلوت جلوت خوشی غمی ہر آن مسجد منبر بازار تخت تختے تے کہنے ہیں صحابہ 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 صحابہ, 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 صحابہ
گنگا نہ بولے گنگا نہ بولے حق صحابہ سچ صحابہ با صحابہ با صحابہ حق صحابہ سچ صحابہ حق صحابہ سچ صحابہ یہ نعرے بھی میں ہی لوانے سن تسی آرام فرماؤ جڑے نبی دے نال نے اسی صحابہ صحابہ کری جانے ہیں تے جڑے نبی دے بچو نے اچھا بھی جو ہی وہ دروازہ کھل دے تو سارے اونج ویندے توجہ نہیں میں جاری تاں رکھاں گا میں کملاں کوئی میرے والے ویکھے ہی نہ تے میں لگا رہا ہوں ایتھے تے میاں بس وچ کوئی نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا احمد الدیانوی صاحب دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا آؤ شیخ ماشاء اللہ مرشد آؤ بیٹھ جاؤ بھائی ماشاء اللہ شیخ تشریف رکھو واہ میری قوم جنہاں نو حضرت دے آن دی خوشی ہوئی ہو سبحان اللہ کہہ جاؤ ساری قوم کدی کامیاب نہیں ہونا جڑا بیچارا کرسی تے بیٹھو ہوئے تسی برداشت نہیں کر دی تسی یہ دیکھ دے ہن ہن کون آوے اوئے اسی کرسی نال پیار نہیں کرتے اسی آیت الکرسی نال پیار کرنے ہیں کرسی دا دھیان سانو رکھنا پیندا ہے اور آیت الکرسی ساڈا خیال رکھنا ہن ذرا سبحان اللہ دی چھل اگلی گل جڑے نبی دے نال نے جڑے نبی دے نال نے اسی اونا تو جانا قربان کرنے آئے اسی تے ای ہوئی نارا مارنے آئے فیضان محمد کی ماشاءاللہ حضرت فاروقی شہید رحمت اللہ علیہ کی نشانی مولانا نعمان ضیاء صاحب تشریف لے آئے نے کمال ہے بھائی اس پنڈ دے وابیاں دی یقین جانو فیضان محمد کی تصویر صحابہ ہے فیضان محمد کی تصویر صحابہ ہے اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے میرے معزز سامعین جڑے نبی دے نال نے اسی انہاں نوں وی سلام کرنے آئے تے جڑے نبی دے وچوں نے میں انہاں نوں سلام کیوں نہ کراں میں تے آقا دے پسینے دا وی احترام کرنا حضور دی جبین تے پسینہ آوے میں احترام کرنا جڑی قوم نبی دے پسینے دا احترام کر دیے او نبی دے خون دا کتنا احترام کر دی ہوئے گی اے حسن میرے نبی دا خون ہے حسین میرے نبی دا خون ہے زینب میرے نبی دا خون ہے رقیہ میرے نبی دا خون ہے ام کلثوم میرے نبی دا خون ہے سیدہ زہرا میرے نبی دا خون ہے ایو بجائے کدی کدی آقا حسن و حسین نو چمیا کر دے سن تے زیادہ سنگیا کر دے سن کیونکہ نبی دا خون خوشبودار ہوندا ہے
دلیل کی ہے؟ یہ تو سبحان اللہ کہے تے دلیل دیا تے گل مکاواں. حضرت یوسف نو پائی لے گئے جنگل دے اندر تے انہاں کرتا اتار لیا احتراماً. تے کرتا اتار کے ہن او نو جڑی گل مولوی کرے ہاں نال نہ کر دیا کرو, سوچ کے گل کرنا. کرتے نو سچا خون لایا, چلو جلدی حضرت سچا خون لے کے جھوٹا جھوٹا بولو تے یوسف نو سٹیا خون دے وچ. شامی واپس آئے نے اے غریب, شام نو واپس آئے نے. چلو مینوں پتا ہوں تسی مینوں کوئی نہیں سننا, حالانکہ ٹوپی ٹوپی اے قیمتی اے سستی ہے, باقی وہ حضرت سمجھ گئے نے میں کی آخ. شام نو آئے نے تے قرآن نقشہ کھچ دے فرمایا وا جا اباہم عشاء اب تو شام نو آئے نے روندے آئے نے شام نو آئے نے روندے آئے نے تے خون آلود کرتا لکڑی تے لٹکا کے جھنڈا بنایا ہوا ہے. ہائے یوسف ہائے یوسف ہائے یوسف. حضرت یعقوب دوڑ کے باہر آئے نے, خیر ہوے میری بستی چ پہلی دفعہ ہائے والے آئے نے. باہر نکلے یعقوب علیہ السلام ویکھیا تے ہائے ہائے دا ڈنڈ پیو, ویکھیا جلوس آ رہا سی. بھائی دس بندیاں دا جلوس نہیں ہوندا. تے اللہ دی قسم میں یوسف دے بھراواں دی گل کر رہا ہوں, خدا دی قسم تے کپٹی سمجھ لے. ہاں شام نو آئے نے حضرت یعقوب علیہ السلام, فرمایا خیر ہو تانو نالے چپ کرو میرے ہوندیاں ہائے نہ کرو. ہائے کہنا نبیاں دی شان نہیں, میرے ہوندیاں ہائے نہ کرو. کی ہویا ہے؟ کہنے لگے قالو یا ابانا انا ذهبنا نستبق وتركنا یوسف عند متاعنا فاكله الذئب. اسی یوسف نو جنگل اچ بٹھایا, کھیڑ دے کھیڑ دے دور چلے گئے, پچھو بھیڑیا آیا تیرے یوسف نو کھا گیا. یعقوب علیہ السلام تے خاموش کھڑے سی, آپ ہی کہن لگے ایک خطرہ ہے. کیڑا جی؟ وما انت بمؤمن لنا ولو كنا صادقین. اسی سچے مومن ہیں پر تسی سانو مومن مننا کوئی نہیں. یعقوب علیہ الصلوۃ والسلام فرمان لگے کی دلیل ہے تواڈے کول مومن ہون دی؟ وجاءوا علی قمیصہ بدم کذیب. انہاں او کرتا اگے کیتا جنوں خون لایا ہوا سی جھوٹا. اے دیکھو اسی مومن ہیں. کیا دلیل ہے ایمان؟ واہ بھائی واہ, جھوٹا خون لا کے مومن بنے پھرتے ہو؟ او یعقوب علیہ السلام نے کیا سی؟ ہائے ہائے ہائے, توجہ ہے. جھوٹا خون لا, قرآن کہہ رہا میں نہیں کہہ رہا. اے کرتا دیکھو جی, تے نبیاں نو کوئی دھوکا نہیں دے سکتا. جتھے دنیا دا شعور ختم ہوندا ہے اتھو نبیاں دا شعور. غزوہ بدر دے موقع تے میرے محبوب نے فرمایا پتا کرو کافر کتنے نے. صحابہ دوڑ کے گئے تھے, صحابہ دے ہاتھ ایک کافر چڑھ گیا تے صحابہ انہوں پہ کتنے ہو تسی؟ وہ کافر کہنے لگا سی ڈھیر سارے ہیں. اور کتنے ہو؟ جدو انہیں نہ دسیا نا تے صحابہ کافر نو کٹیا. جدو دا صحابہ کافر نو کٹیا دا
جدو دا صحابہ کافر نو کٹیا تے جنوں کوئی پنجے او پر منے گا او کٹ کھائی جاوے کہے اسی بہتے سارے اسی بہتے سارے اسی بہتے سارے. حضور نے فرمایا کی شور ہے آقا کافر قابو آ گیا ہے دستا نہیں. فرمایا میرے وال لے آؤ. حضور دے سامنے بیٹھ کے حضور فرمان لگے اے تسی روٹی چھوٹی کھاندے ہو گے تے زہر ہے بوٹی چھوٹی بھی کھاندے ہو گے تے کنے اونٹ ذبح کردے ہو جدو روٹی کھاندے ہو؟ انہاں نے کہا جی اسی 10 اونٹ ذبح کرنے ہیں. حضور نے فرمایا جا دوڑ جا پتہ لگ گیا تسی کنے ہو. او ساکھیا جی میں دسیا ہی نہیں. حضور فرماندے نے میں پوچھیا ہی نہیں پھر کیویں پتہ لگ گئے؟ فرمایا تسی ہزار ہو ایک اونٹ ذبح کرو 100 بندہ کھاندا ہے 10 کرو. کیا حضور صلی اللہ علیہ وسلم نے پوچھے حکمت نال. یعقوب علیہ الصلوۃ والسلام نے کسی کو رومال ہے یا سارے بے رومال مولوی ٹھیک ہے جزاک اللہ. انج کر کے نا یعقوب علیہ السلام نے انہوں نے کرتا دیتا. حضرت یعقوب علیہ السلام نے پہلے انج کر کے ویکھیا تے کہن لگے جھوٹے ہو او کونی مار کے آکھن کتھوں کچھ غلطی ہوئی ہے. انہاں کہ آپے بابا دسے گا کی دلیل ہے جیسی مومن نہیں کی میں ایڈی جلدی کرسی کوئی نہیں چھوڑنی یہ سوکھی ملتی ہے کی دلیل ہے اسی مومن نہیں. فرمایا اے دسو بھی پیڑیا پڑھیا کتھے سی جنہیں وچوں میرا یوسف کٹ کے کھادا ہے تے نہ اینوں اگوں پھاڑیا سو بالکل چولے دا احترام کیتا سو تے یوسف دا نسو کیتا ایک دو دن کوئی مار کے آکھن ایتھوں چبل وج گئی. اللہ فرماندا ہے مومن چبل نہیں مار دے. تے دوجی دلیل او میں جڑی دینی ہے اینج کر کے یعقوب علیہ السلام نے کرتا سنگیا کہن لگے تسی جھوٹ بول دیا اے میرے یوسف دا خون نہیں. کہن لگے کی دلیل میں یوسف دا خون ہوندا تے خوشبودار ہونا سی یوسف دا خون ہوندا تے خوشبودار ہونا سی لہذا تسی بناوٹی خون لایا ہے نبی دا خون خوشبودار ہوندا ہے. ایو وجہ حضور حضرت حسن نو بھی سنگ دے سن حضرت حسین نو بھی سنگ دے سن. میں کوئی گلاب سنگے کوئی چمیلی سنگے سکون محسوس کر دے اے میرے صدا دے دنیا دے پھول نہیں جنت دے پھول نے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام لوکی مندے نے حضرت حسین نو کربلا تو بعد شہادت تو بعد اللہ دی قسم میں حسین نو اُتو من لیا جدو خوابا وچ سی حضرت ملفضل آئیاں آقا خواب آیا ہے کی خواب آیا ہے؟ میں تواڈے جسم دا ٹکڑا کٹ کے میری چولی وچ آ گیا. حضور فرماندے نے ہن نہ رووی آقا تواڈے جسم دا ٹکڑا کٹ گیا ہے تے تواڈے پیر وچ کنڈا لگے برداشت نہیں ہوندا تے تواڈے جسم دا ٹکڑا کٹ گیا ہے. حضور فرمایا اس خواب دا تعلق میرے حسین نال ہے تے حسین نو خواباں وچ بھی نہیں روئی دا حسین نو خوابا وچ بھی نہیں روئی دا. وقت آیا حسین آیا فرمایا تعبیر ایوے کہ میری بیٹی نو اللہ بیٹا دے گا. کون دے گا؟ کون دے گا؟ کون دے گا؟ بیٹے کون دیندا ہے؟ سارے نہیں بولے سارے نہیں بولے. بیٹے کون دیندا ہے؟ بیٹیاں کون دیندا ہے؟ جوڑے رلا کے کون دیندا ہے؟ دے کے واپس کون لے لیندا ہے؟ تیرا میرا معبود کون ہے؟ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ بگڑی بنان والا کون ہے؟ ہر جگہ موجود کون ہے؟ داتا کون ہے؟ تیرا میرا مالک کون ہے؟
خالق کون ہے، مشرک نہ بولے باقی ہر کچھ بولے، تیرا میرا رکھوالا کون ہے، عزت دین والا کون ہے، اللہ اللہ کہہ دے، اللہ اللہ ہے تے کلا ہے، میری بیٹی نو اللہ بیٹا دے گا، ام الفضل تیری جھولی وچ کھیڈیا کرے گا، بالکل آخری جملہ، خواب دی گلے خواب دی گلے، تے سارا نبی وی نہیں، نبی دے جسم دا ٹکڑا ام الفضل دی جھولی وچ آوے، حضور کہندے نے تینوں مبارک ہووے، تیری جھولی بڑی آلہ ہے، نبی دے جسم دا ٹکڑا جدی جھولی وچ آ جاوے او تے مبارک باد دی مستحق ہے، غارے سورے تے خواب دی گل نہیں، بیداری دی گل ہے، تے نبی دے جسم دا ٹکڑا نہیں، صدیق دی جھولی وچ سارا نبی ہے، جی ام الفضل دی جھولی برکت والی ہے، تے اے جھولی اے جھولیاں ہے سن عجیب غار ہوئے، تے صدیق دی جھولی چ نبی نو سکون ملدا ہے، یہ مزار ہوئے تے صدیقہ دے حجرے چ سکون ملدا ہے، غار وچ صدیق دی جھولی، حجرے وچ صدیقہ دی جھولی، اللہ نو وی اس گھرانے تے تماد، نبی نو وی گھرانے تے تماد، علی نو وی گھرانے تے تماد، آ گئے حضرت حسین دنیا تے مبارک باد ملی، آقا دنیا تے حسین آ گیا، حضور اٹھے سیدہ طیبہ زہرا دے گھر آئے نے، کنڈی کھٹکائیے، اے جس گھر وچ علی رہندا ہے، اے نبی دی تھی دے، جڑے گھر وچ علی رہندا سی نا وہ نبی دی بیٹی دا، پھر کہنا جس گھر میں علی رہتے تھے وہ نبی کی بیٹی کا، کیونکہ نبی نے بیٹی کو دیا تھا، پھر کہتا ہوں شاید آپ نہیں پہنچے، میں کہاں لے جانا چاہتا ہوں، جس گھر میں علی رہتے تھے وہ نبی کی بیٹی کا ہے، اور جس گھر میں نبی رہتے ہیں وہ صدیق کی بیٹی کا ہے، حضور گئے فاطمہ جی مبارک ہوئے، اللہ بیٹا دیتا ہے، یہ ابو مبارک تو انو بھی ہوئے، حسین پیدا ہوئے ہے، تھوڑی تصویر مکمل ہو، مینو دے لکھیا علماء نے، حضرت حسین سفید کپڑے دے اندر لپیٹے ہوئے سن، حسین نے بھی پہلے دن کپڑے چٹے ہی پائے نے،